سکدا نا۔ ایہہ دسو مینوں کیہ شے the baby آ؟ ماشاءاللہ جی۔ ہاں جی، پنڈ آ گئے تے آہ سارے پرندے جیہڑے ہیگے نا، شہر سیگے، شہروں چک کے اسیں پنڈ لئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، تے ہن حماد صاحب کہندے ہن تھوڑی ہور مچھی مرغی لینی ہیگی آ۔ تے ادھر چیک کرو، ماشاءاللہ پٹھے تیار نیں، پٹھیاں تیار نیں، الحمدللہ۔ کچھ تیار آ، کچھ ہلے لیٹ آ۔ وچ اصیل زیادہ وا، مصری گھٹ آ۔ ڈوگلے موگلے وی ہے تے حماد صاحب ادھر ٹیکے لا رہے نیں۔ تے انجیکشن اسیں کیہڑا لا رہے آں؟ آہ جی ٹائلوپن انجیکشن آ، ٹھیک آ، لیفلوکس گولی آ، ٹھیک ہے۔ تے ادھر حماد صاحب ادھر دیکھو انجیکشن لگا رہے نیں۔ ماشاءاللہ گوشت والا تاں نہیں ماڑے یار۔ وزن چیک کر، ہاں دیکھ، دوواں پاسوں ایداں ہی آ۔ ہاں، دوواں پاسوں ایداں ہی آ۔ ماشاءاللہ صحت چیک کرو، گول مول پٹھیاں نیں، گول مول۔ گولی نہیں کھلونی، ماڑی اکھ خراب۔ گولی کھلونی پینی آ۔ آہ جیہڑی ہن گولی ہے نا ایہہ، ہاں انجیکشن مینوں پھڑاؤ۔ تے ادھر اپنے ماشاءاللہ جی وچ دگڑ مگڑ ای پھردے نیں، پیرو پورو سارا کچھ۔ ایتکی جیہڑا نا پیرو ساڈے صرف نکلے نیں اٹھ، اینے زیادہ نہیں نکلے، بہت گھٹ نکلے نیں۔ تے باقی کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا انشاءاللہ۔ نیکسٹ کوشش کراں گے کہ زیادہ بریڈ کروائیے، کیونکہ آپدے گھر دے ہن تیار ہو جانے نا انشاءاللہ۔ تے پچھلے سال تھوڑے رہ گئے سیگے، تے پچھلے سال سانوں ایہہ وی نہیں پتہ سی کہ بیماری دا حل کی آ، ٹھیک آ، کیہڑی چیز کداں استعمال کرنی آ۔ تے ہن شکر الحمدللہ سانوں، الحمدللہ سب پتہ، شکر آ اللہ دا کہ پرندے جیہڑے ہیگے جلدی ریکور ہو جاندے آ۔ تے ادھر آہ سائز چیک کرو ماشاءاللہ جی، ایہہ دوغلے موغلے سارے وچ ہی آ۔ آہ ہن آہ مصری نہیں ہیگا، آہ دوغلا ہیگا وا، کراس دے وچ آ اصیل تے مصری دا۔ تے آہ ویکھو دوغلا وا، سائز ایہدا چیک کرو ماشاءاللہ، وزن نالوں وی صحیح آ۔ ادھر پٹھیاں کئی ماشاءاللہ بہت پیاریاں نیں ادھر ماشاءاللہ، ٹھیک ہے۔ تے حماد صاحب گولیاں تے گولیاں دتی جاندے نیں۔ آہ دو پتے لے کے آئے آں اسیں گولیاں دے، کہ کوئی وی پرندہ جیہڑا ہیگا نا، جیہڑا کوئی رہندا وا، کم سے کم دو واری ایہہ جیہڑی ہے نا گولی دو واری دینی ہوندی ہے۔ دو واری دین دے نال نا، یعنی کہ ہاف اک دن، ہاف اک دن، 2 دن دین دے نال گولی پرندہ ایکٹیو ہوئے گا، ہیلدی ہوئے گا۔ اگر کوئی نزلہ، اکھاں دا کوئی مسئلہ ہے تے اوہ سیٹ ہو جاندا ماشاءاللہ۔ ان کو ٹیکہ صاف کر کے، ٹیکہ صاف۔ اوہ ایہناں جانوراں دے لگا نا، پرندیاں دے۔ ادھر ماشاءاللہ جی فل ایکٹیو ہیلدی۔ ویڈیو ایتھے تھوڑی وڈی ہو گئی آ، لینتھی ہو گئی آ، باقی آپاں فیر بناواں گے۔ تے ایہہ اپنے پرندے نیں، تے باقی انشاءاللہ نیکسٹ ایداں ہی ولاگ سٹارٹ کراں گے۔ جداں میں پہلے جیہڑا ہیگا نا برڈز تے سیگا، انشاءاللہ آہستہ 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 پرندیاں جانوراں تے فیر ہالے آواں گے۔ سیٹ اپ بناؤنا وا، ہالے کوشش کرنی ہر طرح دا پرندہ آؤگا ایتھے، چھتر مرغ وی آ جانا، بلیاں فینسی آ جانا، ہور وی کافی طرح دے پرندے آؤنے۔ کوشش کراں گے کہ اچھا اچھا یعنی کہ ماحول تہانوں دکھائیے، نالے پنڈ دے وچ ایداں دیاں چیزاں رکھن دا مزہ ہی ہور ہوندا۔ ہال وچ ہور کھاتا کھوتا بھرنا، چھتاں ساریاں بھر جانیاں۔ چھتاں، یعنی کہ سانوں کوٹھیاں دے اتے وی کوٹھے پاؤنے پینے نیں۔ ٹھیک ہے جی، تے چلو جی ملدے آں، کیونکہ اج چل مستی بہت کرنی، نالے کھانا شانا کھانا وا، کھانا لے کے آیا ہاں میں۔ تے بچیاں نوں بھکھ شکھ لگی سی، میں تے شیک پی لیا سیگا تے بچے کہندے اسیں نہیں پینا۔ ادھر ہیں؟ آہ ککڑی پھڑنی اسیں۔ کل انجیکشن لگا سی تے صحیح ہو گئی ہے نا؟ ایہہ 3-4 دن ہو گئے لگاتار لگ رہے سی۔ ایہہ انجیکشن دا بڑا، ایس انجیکشن نال بہت زیادہ فائدہ، ٹھیک ہے۔ اگر تہاڈا پرندہ ڈھلا وی ہے نا، تے بالکل ایکٹیو ہو جائے گا۔ ہاں، کی ہے تیرے پیراں چ بیٹھا، ایہنوں کی رولا؟ پھڑ آ، ایہنوں وی ٹھوک۔ ایہدے 20 پوائنٹ لاؤ۔ ہیں؟ اچھا۔ نیانیاں نے کہیا جی اسیں نان چنے کھانے آ۔ آہ ساڈی گولو مولو، آہ حماد صاحب بیٹھے نیں، تے آہ ساڈا سالن آ، تے آہ ساڈے نان آ۔ تے ایتھے اسیں بیٹھے آں، کیونکہ دوسرے پاسوں صحیح ساڈی شکل نہیں آنی ایس توں۔ تے ہن کھانا شانا کھا لئیے۔ رین، تینوں کنے پسند آ نان؟ رین نوں نان بہتے پسند آ روٹی دی بجائے، ہے نا؟ آہ وی ساڈا نان دا ویری دشمن آ۔ اوہ ساڈا منکی تے ایدھر ماشاءاللہ باقی جانور آ گئے تے ساڈی بائیک کھڑی۔ اسیں جانا سی ٹیوب ویل تے، تے بچے چلے گئے نیں تے میں ہالے ایتھے ای بیٹھا واں۔ مما ہونی آؤن گے تے فیر جاواں گے۔ مما ہن اڈیکن ڈئے آ تے تھوڑا بہتا چارہ ہیگا، اوہ لین گئے نیں جانوراں لئی۔ آندے آ تے فیر چلدے آں۔ 12 وج گئے آ، ٹائم کافی ہو گیا۔ ہن اڈیکن ڈئے آں کنی کو دیر لاؤندے نیں۔ جلدی جلدی آؤن، ٹیوب ویل تے جائیے، نالے کھپ شپ پائیے تے نالے ولاگ بنائیے۔ ٹھیک ہے جی، فیر ملدے آں تھوڑی دیر تک، کیونکہ کھپ شپ تے فیر پاؤنی پاؤنی اے۔ ٹیوب ویل تے جا کے مزہ نہ آوے تے فیر گل کوئی نہیں نا۔ باقی سارے ایتھے چل مور بیٹھے نیں، ساڈیاں بکریاں، گاں، ماشاءاللہ جی دیکھو، تے مونکی ساڈا اصلوں ای چل مور۔ ہاں جی، آہ ساریاں نوں تسیں دسنا کہ ننھا مہمان کیس چیز دا وا، ٹھیک ہے جی، ہنے فریش نکلیا وا تھوڑی دیر پہلے۔ اک ایہدا ہور پتہ نہیں بھرا کہ بھین نکلن والا وا، ٹھیک ہے جی۔ چھوٹا جیہا بیبی اے، دیکھو کڈا چھوٹا وا، ہتھ تے میرے تے بیٹھا وا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیہنوں پتہ وا اوہ دس سکدا، جیہنوں نہیں پتہ اوہ نہیں دس سکدا نا۔ ایہہ دسو مینوں کیہ شے the baby آ۔ ماشاءاللہ جی۔ ٹھیک ہے جی، تے میں جیہڑا نا ٹیوب ویل the vlog بنانا سی، مگر بنا نہیں پایا۔ ٹھیک ہے، تے فیر بس کاہلی کاہلی چ اسیں گھر بھجے۔ تے فیر ہن جیہڑا نا شامیں میں اپر آیا تاں منا یا کاکا نکلیا ہویا سی۔ تکھے بڑے ہوندے ایہہ، بھج پیندے۔ ٹھیک آ، میں کہندا کتے ہتھ توں گرے تے چوٹ نہ لگ جاوے، ایس تھوڑا جیہا نا پکڑیا ہویا وا۔ تے اک ہور انڈا ہیچ ہویا ہویا وا۔ تے ماشاءاللہ جی بعد چ تہانوں دساں گے۔ تے چھوٹا جیہا ای ولاگ سی اج دا۔ امید کردے آں کہ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ تے انشاءاللہ بہت جلد اک ہور پرندیاں دے ریلیٹڈ چینل بناؤن لگا واں، ٹھیک آ۔ تے تسیں اوہنوں وی جانا وا تے جا کے سبسکرائب کرنا۔ انشاءاللہ اوتھے جیہڑا ہیگا صرف اور صرف شارٹ ویڈیو آؤن گیاں، کوئی کوئی ویڈیو جو ہے جیہڑی ہیگی اے نا لانگ ہویا کرے گی، مگر ٹاکنگ توں بغیر، بولن توں بغیر ویڈیو آیا کرے گی، اوتھے کچھ نہیں بولیا کرنا، ٹھیک ہے۔ تے ایدھر اپنے پیرٹس، چھوٹے چھوٹے پیرٹ، ٹھیک ہے۔ دو مٹکیاں لگا تیاں ایہناں نوں، کیونکہ آہ فیمیل جیہڑی اے نا آپس چ میں کہیا لڑن نہ، میل میرے کول اک اک آ تے فیمیلاں میرے کول چار آ۔ ایتھے وی اک میل چھڈیا ہویا وا، دو ایگ ایس فیمیل نے دتے ہوئے آ، دو ایگ یا تن ایگ ایس فیمیل نے دتے ہوئے نیں۔ ہاں جی، ایہہ سی اج دا ساڈا چھوٹا جیہا ولاگ۔ تے پرندیاں جانوراں دے وچ ای ساڈا اج دا دن نکل گیا۔ تے امید کردے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو، اپنا تے اپنے وڈیاں دا بہت سارا خیال رکھو۔ اللہ حافظ۔ توں وی کہہ دے اللہ حافظ، بولیں، کہیں اللہ حافظ۔ آہستہ آہستہ بول رہیا، کہندا اللہ حافظ۔ بھج نہ جائیں ویرے۔